بابا جی وطنی آں، تسی سناؤ؟ ایہہ اج تل بڑا سوہنا لایا۔ تل میرا اوریجنل اے، لیکن اوہ جس لے بیس لائیے نا، اس لے لک جاندا اے، فیر اتے نقلی لا کے دسنا اسی بئی تل اے تھلے۔ نقلی تل کیہنوں وکھانا سی؟ بئی میرے اینے فینز نیں، آخر اوہناں نوں پتہ ہونا چاہیدا کہ تل وی ہے وے۔ تے ایہہ پنجابی وچار چ اج کی کردے او؟ بئی پنجابی وچار ہووے تے وچ رومان نہ ہووے، ایہہ کتھے لکھیا اے؟ تے رومان اج کوئی دھوتی لاچا نئیں پایا۔ کی نئیں پایا؟ دھوتی لاچا۔ دھوتی لاچا نئیں پایا۔ ویسے میں پاندی تے تہاڈا آئیڈیا اچھا مینوں لگنا، بڑا سوہنا سی۔ بڑا ای سوہنا لگنا سی، دو دو موڈھیاں رل جانیاں سی۔ فیر پتہ نئیں لوکاں نے کی کمنٹ کرنے سی، مجھاں یا پتہ نئیں کی۔ فیر اوہ پتہ ساڈے اصغر پہلوان صاحب آہندے ہوندے، مجھاں مجھاں دیاں بھیناں ہوندیاں۔ ہاں، ایہہ تے گل اے، گل اے۔ تے ایہہ کلے ای بہہ کے کھا رہے، ایہناں نوں پچھیے نا ذرا۔ میرے حق تے ڈاکا پیا اے، میں بھکھ نال پئی مردی آں تے اوہ ویکھو۔ تے اوہدیاں بھیناں بھکھیاں مرن، اوہ آہندا میں رجیا رہواں۔ او ناظرین ویکھو، ایدھر کرو نا مائیک۔ آہ ویکھو، آہندے نیں گندلاں دا ساگ تے مکھن مکئی، رنھ کے لیائی آں میں سجناں دے لئی۔ ایہنوں آہندے نیں آہ جناب جٹاں دے ڈیرے توں ایہہ ساگ تے مکئی دی روٹی تے مکھن، مکھن بہانا۔ گورایا صاحب سانوں 3 سالاں توں نئیں جے کھوایا تے 3 سالاں ہی سانوں ایتھوں لبھا جے۔ آہ ویکھو۔ ایہہ خالی ویکھنا۔ گورایا صاحب 3 سال توں نئیں جے کھوایا۔ اچھا، ساگ دی گل سنان گے گورایا صاحب۔ ساگ کیویں پکدا ہوندا سی؟ میں کھا تے لواں، فیر پچھ وی لواں گی۔ لو جی، دسو جی۔ 3 سالاں توں ساگ نئیں کھوایا۔ 3 سالاں توں ساگ نئیں کھوایا۔ ساگ وی تہاڈا بڑا ہو گیا ہن انشاءاللہ، تے آٹا وی ساڈا گھر دا ہو گیا، مکئی دا، چولاں دا وی۔ تے اللہ دے حکم نال جدن آکھو گے لے کے تہاڈے کول ساگ وی آ جاں گے۔ اگلے سال تے نئیں ٹر جانا؟ اگلے سال تے نئیں، تہانوں تندرستی دیوے، ایسے سال تہانوں ملے۔ تے ساگ پکدا کنج؟ پکدا انج اے بئی ایہنوں پہلوں لیاوی دا اے، پتر لاہی دے نیں، فیر اوہنوں اپنا گندلاں چھلی دے نیں۔ بیٹا سنیں ایدھر گل۔ جی، جی، میں رومان، ایدھر اودھر نئیں نسنا، ساگ بنانا پینا، جیہڑے ساگ والے کپڑے پائے نیں۔ ساگ بنانا ہوندا اے۔ ساگ والے کپڑے، جٹاں دی دھی اے، تساں دوواں ساگ والے کپڑے پا لئے نیں اج۔ اچھا جی، جٹاں دی دھی اے تے ساگ دسو پکنا کنج؟ انج پکنا اے، گندلاں چھل لینیاں نیں، اوہناں نوں چھل کے رکھ لینا اے، اوہناں نوں فیر کٹ لینا اے داتر دے نال، جاں اج کل ٹوکے نکلے نیں نکے جیہے، اوہناں نال کٹ لینا اے، کٹ کے اوہناں نوں ہانڈی چ پا دینا اے، وچ مٹھا جیہا پانی پا دینا اے، اوہنوں رجھنا رکھ دینا اے۔ جدوں گل جے، رجھ رجھ کے گل جے، اودوں اوہدے چ لون مرچ پانی اے، لون مرچ پا کے ہلا دینا اے، فیر پانی اک واری لاہنا اے۔ لاہنا نئیں، گھوٹا دینا اے۔ کھلو جا، کھلو جا۔ میں گھوٹا، گھوٹا۔ ہاں، نہ پالک دا ناں لیا اوہنے تے نہ باتھو دا ناں لیا اوہنے، تے ساریاں مرچاں نال ای رکھی دیاں نیں، گل جاندیاں نیں۔ آہ لو، وڈے ویکھو۔ بندے فیر بندے ای ہوندے نیں نا۔ ہاں، لے اجے سانوں بیبیاں نوں انڈر ایسٹیمیٹ کردے نیں۔ تے اصغر پہلوان دی چالاکی ویکھو ناظرین، اوہ کیمرے چ بھج کے کھائی جاندا، کھائی جاندا تے سانوں گلاں تے لا لیا سو۔ تے کوئی نئیں، کیمرہ بند ہوندیاں میں چنگا ایہدی جان چھڈ دینی اے۔ میں جاچ سکھنی آ پئی، ادھی گورایا صاحب کولوں، ادھی رومان کولوں۔ بیٹا کولوں، بچی کولوں سکھ لو نا جاچ ہن۔ بچی دی واری ادھی شے وی تسی کھا کے فیر بچی دے وچ بولنا۔ اچھا چلو جی، آتھو باتھو پانا اے، پالک پانی اے، سارا کجھ ہلا کے رجھنا رکھ دینا اے۔ مکھن نئیں پانا۔ جس کھلو جو۔ اوہ اینڈ چ۔ جس لے اوہنوں نا پک جانا اے چنگی طرح، وچ اوہنوں فیر پانا اے آٹا تھلے لاہ کے، آٹا پا کے اوہنوں گھوٹنا مارنا اے چنگی طرح۔ گھوٹنا مار کے جدوں بالکل ملائم ہو جائے نا، تے فیر اوہنوں اتے رکھ دینا، مٹھا جیہا گرم ہو جائے، اپر ڈھک دینا اے۔ تے اوہ جس لے سمچ جائے، جیہنوں کہندے تسی سمچ گیا، سمچ کے تھلے لاہ لینا اے۔ تھلے لاہ کے فیر اوہدے چ تڑکا لانا اے تے پا لو اپنا ولایتی گھیو، تے جے ولایتی نئیں پانا تے مکھن وچ پاؤ تے انج کر کے ہلا کے۔ دیسی ساگ پکانا تے اوہ وی ولایتی گھیو دا۔ واہ جی واہ۔ مکھن، مکھن میں آکھیا نا، مکھن پا کے تے اوہنوں انج کر ہلا کے تے روٹی مکئی دی پکا لو تے اوہدے نال کھا لو۔ گندلاں دا ساگ تے مکھن مکئی رنھ کے لیایا میں اپنیاں دھیاں دے لئی۔ تے کدوں لیاؤ گے؟ ہیں؟ جدوں آکھو گے اودوں آ جائے۔ ایہہ نہ لیاؤن دے۔ اج 22 دسمبر اے، سارے سندے پئے او۔ ایہہ ہن ساگ میرے گھر نہ آنا آیا تے ویڈیو تہاڈے خلاف پے جاسی۔ تہاڈے گھر وی آوے۔ اوہ کرنا، دھیاں پئے آہندے تے دھیاں تے مڑ دو ای نیں۔ آہ، نئیں، ایہہ تے گل۔ تے۔